تشریف لا چکے ہیں ہمارے معزز مہمان خطیب یورپ و ایشیا حضرت علامہ عبدالحمید بٹو صاحب۔ چند ہی لمحات میں وہ آپ کے سامنے جلوہ افروز ہونے والے ہیں۔ ابھی ہمارے ایک اور معزز مہمان عالمی شہرت یافتہ انٹرنیشنل شخصیت اور انٹرنیشنل نعت خوان حافظ محمد ابو بکر مدنی صاحب جو کراچی سے تشریف لا رہے ہیں، چند ہی لمحات کے بعد وہ بھی آپ کے درمیان یہاں ہوں گے۔ ان سے پہلے میں اپنے خطیب اعظم اور خطابت کی دنیا میں ایک جانا پہچانا نام، آسمان خطابت کا چمکتا سورج جس کی کرنیں مشرق و مغرب کو منور کر چکی ہیں، جس کی سحر انگیز آواز یورپ و ایشیا میں اپنا جادو جگا چکی ہے، جس کے مٹھاس بھرے انداز نے کئی دلوں کی کایا پلٹ کے رکھ دی، اور جس کو دیکھنے کے لیے سب کی آنکھیں بیتاب ہیں، جن کو سننے کے لیے سب کے کان منتظر ہیں، جن کی سحر انگیزی کا جادو دیکھنے کے لیے سب کے دل بے قرار ہیں۔ میں دعوت دیتا ہوں اپنے معزز مہمان خطیب یورپ و ایشیا حضرت علامہ مولانا عبدالحمید بٹو صاحب کو۔ جناب حضرت علامہ عبدالحمید بٹو صاحب تشریف لاتے ہیں۔ جناب حضرت علامہ عبدالحمید بٹو صاحب۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الرسل، والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء وخاتم الانبیاء والمرسلین، وعلى آلہ وأصحابہ أجمعین۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قم فأنذر، صدق اللہ العظیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری، واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ ربی زدنی علما، ربی زدنی علما، ربی زدنی علما۔ سبحانک لا علم لنا اللہم لا علم لنا، سبحانک لا علم لنا إلا ما علمتنا، إن
إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روضة محمد في الرياض اللهم صل على بلد محمد في البلاد يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم درود پاک اللهم صل على انتہائی قابل عزت احترام محترم معزز علماء کرام محترم بزرگوں دوستوں بھائیوں اج دے اس پروقار پروگرام وچ حاضری تواڈے نال گفتگو اور تواڈی زیارت دا شرف حاصل ہو رہا ہے اللہ تعالی محض اپنے فضل و رحمت نال میرا تہاڈا اپنے گھر وچ آنا بیٹھنا قبول و منظور میرے برادر عزیز مولانا عتیق الرحمان صاحب میرے بارے کافی جملے ارشاد فرما رہے سن اے میرے عزیز بھائی دا ایک میرے بارے اچھا گمان ہے ورنہ میں قطعاً اس قابل نہیں جو میرے بارے کہہ رہے سن میں ایک ادنا جہا ناقص فہم اور ناقص عقل رکھن والا طالب علم ہوں باقی گل رہ گئی کہ میں تقریراں کرنا میریاں تقریراں دی مثال اس طرح ہی ہے جویں مصر دی او مائی سوتر دی ہٹی لے کے یوسف خریدن ٹر گئے ساری منڈی جان دی ہے سارے بازار والے جان دے بے سوتر دی ہٹی نال یوسف تے ملنا کوئی تے
لوکاں نے پوچھیا بھی یوسف تے ملنا نہیں تے تو لے کے کی آئی؟ تے انہیں کیا بھی ملے نہ ملے خریداراں چ نام تے آ جائے گا. فقط انداز بیاں بات بدل دیتا ہے ورنہ دنیا میں کوئی بات نئی بات. میں صرف ایک گزارش کراں گا کہ میرے محبوب علیہ السلام دا نام آئے تے سب کہو سارے بولو اے اپنا منہ، اے اپنی زبان، اے اپنے لب، انہاں لفظاں تے جننے کھول لو گے او دے چی فائدہ. دنیا چ بھی فائدہ تے بولو آخرت چ بھی فائدہ. اور اے بڑی تسی فضائل سن دے رہندے ہو علماء کولوں، یہ درود ہے اور ایک مرتبہ پڑھیے تے اللہ پاک 10 رحمتاں نازل فرما. اور جیڑا میرے آقا تے درود نہیں پڑھدا وہ اللہ دی رحمت تو دور ہوندا ہے. سو میں ایک گزارش کراں گا کہ میرے آقا دا نام آئے تے سارے محبت نال کہو اور تو انسان بننا ہے کہ نہیں بننا. اے تو نہ ٹوکرا منگاؤ نہیں، انہاں سارے نو کٹھیاں کر کے نا ٹوکرے دے تھلے انہاں دا کوئی حل نہیں ہو. ہن جے تسی میرے ال دھیان نہ کیتا تے پھر ویکھیا جے میرا پتر، میں ویکھیا جے پھر کرنا میں یہی ہے جو میں ہن کر رہا. لیکن جو میں ذرا تھوڑا کہنا میں بھی چلو جو تسی ڈر گئے تو ٹھیک ہے، نہیں جو پھر اسی آپ ڈر جائیں. اس نے کہا سی پیر مارو اگلا چل گیا تو ٹھیک، نہ چلیا آپ چل گیا. دوستو میں پھر جملے ریپیٹ کرنا ثواب دی نیت نال. میرے آقا دا نام آئے تے کہو، گل سمجھ آئے تے پھر کہو جزاکم اللہ. عنوان ہے میرے نبی دی سیرت صلی اللہ. سیرت دا معنی ہوندا ہے کردار. اگر میں انج کہاں تے بے جا نہیں ہوئے گا، اینا آسمان بھی اچھا نہیں جنی میرے نبی دی سیرت اچھی. خلاچ اینی وسعت نہیں جتنی میرے نبی دی سیرت اور کردار اور ظرف وچ وسعت ہے. اگر میں انج کہاں تے بے جا نہیں ہوئے گا، سمندر اتنا گہرا نہیں جتنی میرے نبی دی سیرت گہری. گلے لالا چ اتنی خوشبو نہیں جنی میرے مصطفیٰ دی سیرت چ خوشبو ہے. اتنی گہری سیرت میرے نبی دی. سمندر بڑا گہرا بڑا ڈونگا تے جے کوئی سمندر وچ مارے ٹبی غوطہ لگائے تے سمندر دے وچوں موتی کٹ دے. سمندر وچوں کی نکل دے نے موتی کہو نا، موتی نکل دے نے، ہیرے نکل دے نے، لال نکل دے. کوئی سرخ رنگ دا، کوئی سبز رنگ دا، کوئی سفید رنگ دا. کیونکہ سمندر دے اندر پانی دے وچ نا سپ
ایک سیما تے بھی سپیاں ہوندیاں نے چھوٹیاں چھوٹیاں، وہ وڈا سارا ایک سپ ہوندا ہے، وہ سمندر دے وچ چلدا ہے، این جو دا نا منہ کھل جاندا ہے، اتوں بارش ہوندی ہے، جننے بارش دے قطرے اس سپ دے اندر داخل ہو جاندے نے اللہ والوں ہی او دا منہ بند ہو جاندا ہے، تے جننے قطرے اس سپ وچ داخل ہوندے نے اللہ پاک اونے موتی بنا دے۔ میرے آقا دی سیرت دی گہرائی وچ اگر غوطہ لاؤ، سمندر وچ غوطہ لاؤ تے ہیرے نکل دے نے، میرے محبوب دی سیرت وچ غوطہ لاؤ تے صحابہ نکل دے۔ تسی کیوں نہیں سبحان اللہ کہندے جی سارے لو، اے سارے ادھر والے بھی بہ رہے نے تے ادھر والے بھی بہ رہے نے، تانوں کی مسئلہ بھائی؟ اے سبحان اللہ ہی نہ شودیاں واسطے، اے نالے صدقہ دیندے، نالے چندہ دیندے، نالے زکات دیندے، نالے سبحان اللہ بھی یہی کہندے، ہاں جی، تے اسی سارے چپ کر کے بیٹھے رہے۔ توجہ رہے، میرا جملہ ضائع نہ کرنا۔ سمندر جو غوطہ لاؤ تے جیڑا ہیرا نکلے، کسے نو یاقوت کہندے، کسے نو زمرد کہندے، تے میرے محبوب دی سیرت جو غوطہ لاؤ تے وچوں جیڑا موتی نکلے، کسے نو ابو بکر کہندے، کسے نو عمر کہندے، کسے نو عثمان کہندے، کسے نو علی کہندے۔ مولا اے بڑے کلر والے موتی، فرمایا سونے دی سیرت جو غوطہ لائیں گا تو ایک کالے رنگ دا موتی نکلے گا جنہوں بلال کہندے ہیں۔ میرے دوستو آؤ اور اندازج گل کرنا، جس طرح قیامت تک سمندر دا پانی جاری رہے گا، آسمان دی بلندی رہے گی، زمین دی پستی رہے گی، پھلاں دی خوشبو رہے گی، اسی طرح قیامت تک میرے محبوب دی نبوت جاری رہے گی۔ آسمان دی بلندی رنگ نہیں وٹا سکتی، سمندر دی گہرائی تبدیل نہیں ہو سکتی، جس طرح سورج دی تابانی تبدیل نہیں ہو سکتی، لہراں دی روانی تبدیل نہیں ہو سکتی، موسم دی جوانی تبدیل نہیں ہو سکتی، آسمان دی بلندی تبدیل نہیں ہو سکتی، کہکشاں دی جگمگاہٹ تبدیل نہیں ہو سکتی، اسی طرح میرے مصطفیٰ دی نبوت بھی تبدیل نہیں ہو سکتی۔ آسمان نو بلندی مبارک، مصطفیٰ نو مقام رسالت مبارک۔ شان رسالت، شان رسالت، تاجدار ختم نبوت، نعرہ تکبیر۔ میرے دوستو، میرے محبوب علیہ السلام دی سیرت کردار ایسی سیرت اور ایسا کردار ہے جن نے مکنا نہیں۔ بولو، جن نے ختم آنکھو نا، جن نے ختم نہیں ہونا، جن نے ختم نہیں ہونا۔ میرے محبوب علیہ السلام دی سیرت طیبہ و مطہرہ دا تمام حضور دے کردار دا میرے جیسا طالب علم تے او دے ایک حصے دا کوئی حلقہ جیا، ایک پہلو جیڑا ہے وہ بھی بیان نہیں کر سکتا۔ آؤ قرآن مجید دی میں جیڑی چھوٹی جی آیت پڑھی ہے
یہ دے وچ میرے محبوب دی سیرت دا کیڑا رنگ ہے؟ آؤ ذرا ثواب دی نیت نال او دے ول دھیان کریے۔ اللہ اکبر کبیرہ۔ الہ العالمین نے اعلان فرمایا، سبحان اللہ تے ماشاءاللہ تہاڈی شاہ کوٹوں آ رہی، تسی 10 منٹ بعد ہی بہ گئے، تہاڈا اگوں کی بننا ہے؟ حالے تو سنیا ایک نعت خامی لگاؤں گے، وہ جڑے حافظ صاحب میرا خیال آ رہے ہیں وہ تو پھر اپنے سبحان اللہ والے بندے نال لے کے آؤں گے، انہوں نے میسج کر دیو جی ساڈے تھک پے نے اپنے لے آو۔ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے نے ذرا میرے قرآن تے نظر کر، میرے معزز سامعین آنا ذرا اللہ دے قرآن وال تکیے، اے اللہ دا کلام، رب دا قرآن، میرے محبوب علیہ السلام آپ دی سیرت دا تذکرہ کر دے، آپ دے کردار دا تذکرہ کر دے۔ ایک دے کردار دی گل ہے، اے آمنہ دے چان دے کردار دی گل ہے، کدی سیرت دی گل ہے، اے آمنہ دے چان دی سیرت دی گل ہے۔ میرے معزز سامعین جے طالب علم وال توجہ کرو تے میں اے جملہ ضرور کہنا چاہواں گا، میں نے انج لگدا ہے مشید کہندی ہے سونیا تیرا کردار تے سیرت تیری اینی اچھی تے اجلی تے صاف تے شفاف ہے کہ قرآن دے بولن تو پہلا مکے والے آپ بول کے تیریاں صفائیاں پیش کرنگے۔ میرے سونیا قرآن تے تیری عملی تصویر ہے نا، قرآن نے تے تیری سیرت نو بیان کرنا ہی کرنا ہے۔ میں اللہ نے بھی تینو اپنا محبوب کہنا ہی کہنا ہے، لیکن لطف تے اس گل دے اندر ہے نا کہ مکے دے لوگ بولن تے آکھن محمد جیسا کوئی نہیں، نہیں نہیں، مکے دیاں وادیاں بولن تے آکھن اے ہو جیا کوئی نہیں، اوہ میاں مکے دی دائی بولے تے آکھے اے ہو جیا بیٹا کوئی نہیں، مکے دی سسٹر بولے تے آکھے اے ہو جیا ویر کوئی نہیں، مکے دے لوگ بولن تے آکھن اے ہو جیا جج کوئی نہیں، اے ہو جیا عادل تے منصف کوئی نہیں۔ اللہ اکبر یا حی یا قیوم، نہیں نہیں ریت دے ذرے بھی تیری عظمت سیرت دی گواہی دین دے نظر آن۔ اللہ اکبر کبیرہ۔ میرے معزز سامعین حالے اللہ دا قرآن نہیں بولیا تے ساریاں چیزاں پہلے ہی بول بول کے میرے محبوب علیہ السلام آپ دی سیرت دیا گواہیاں پیاں دین دیا نے۔ بقول خان محمد کمتر رحمت اللہ علیہ کہ کرن دشمن بھی تعریفہ لیاقت جئی ہووے، سبحان اللہ۔ کرن دشمن بھی تعریفہ لیاقت جئی ہووے، پیغمبر مقتدی ہوول امامت جئی ہووے، پیغمبر مقتدی ہوول امامت جئی ہووے۔ توجہ کرنا توجہ، اے ہے میرے نبی دی سیرت کہ کٹن راتاں کٹن راتاں مسلے تے کھل
کھلوتیاں پیر سج جاون نہ اتنا جاگ رب آکھے عبادت اے جئی ہووے نعرہ تکبیر شان رسالت شان رسالت تاجدار ختم نبوت نعرہ تکبیر حضرت مولانا عبدالحمید صاحب وٹو نہ اتنا جاگ رب آکھے بولو یار مینوں آندے نے جی تساں 1.5 گھنٹہ بولنا ہے جی میں میرے نال انہاں ٹھیکا کیتا ہے آپ 5 منٹ نہیں تسی بول دے نہ اتنا جاگ سبحان اللہ اچھی کہو نا یار میں گل کر سکنا ذوق لیا کے تے نہیں دے سکدا تانوں کی پتا ہووے ہائے ہائے رب نے آج تک کسی نے یہ نہیں آکھیا کہ میری عبادت تھوڑی کرو وہ نے یہ آکھیا میری عبادت کرو میری عبادت کرو میری عبادت کرو میرے محبوب نے آکھیا لے پھر تگڑا معاذ اللہ تعالی میرے محبوب نے آکھیا لے پھر ربا میں کرن لگا تے جدوں پھر میرے محبوب نے عبادت شروع کی تھی نا تے امی عائشہ کہندیاں نے سونیا اے کھلو کھلو کے مسلے تے تواڈے پیر سج گئے تے سجے پیر نہ صدیقہ کولوں ویکھے جاندے نے تے نہ صدیق کولوں ویکھے جاندے نے تے میرے سونیا اینی عبادت نہ کر تے حضور مسکرا کے کہندے نے افلا کونو عبدا شکورا ایسا کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بنا تے جدو رب نے ویکھے ابھی ایسا بھی ڈکے ہے تے باز نہیں آیا تے اللہ فرما دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا اللہ نعرہ لاؤ خان محمد کمتر دا آنکھو زندہ خان محمد کمتر رحمت اللہ علیہ ساڑھے مسلک دے بہت بڑے نعت خان ہوئے شاعر ہوئے یہ ان کے نعتیہ شعر ہے جو چلتے چلتے میری زبان پہ بھی آگئے اب یہ ایک ایک جملہ دیکھو اللہ اکبر کبیرہ چاہے آگئی ہے واہ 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 تو اڈے لئی نہیں آئی کڈے خوش ہو گئے ماشاءاللہ میں چاہ پوچھی انہاں دی چوڑ نے کڈے یاد نے تو لگ گیا پتہ کیوں بیٹھے ہو اے ہن مینوں مکرم میرا منہ نہ ساڑ چھڑیا توجہ طالب علم دی طرف قم اللیل الا قلیلا ایدہ ترجمہ کر رہے ہیں کی کہندے نے کٹن راتاں بولو یار کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون نہ اتنا جاگ رب آکھے عبادت جئی ہووے یہ تہاڈا ذوق تازہ ہوئے تو میں اگلا شعر بھی پڑھ دیاں جیڑے کنڈے سٹنے راہ وچ او
ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਗਠੜੀਆਂ ਜਾਵੇ। ਆਏ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾ ਸੋਹਣਿਆ ਤੇਰੇ ਜੀ ਸੀਰਤ ਕਿਦੀ ਹੋਣੀ। ਕੰਡੇ ਸੁੱਟੇ ਸਾਨੂੰ ਤੁਸੀਂ ਤਨਖਾਹ ਨਾ ਦਿਓ ਅਸੀਂ ਨੱਸ ਜਾਣਾ ਤੇ ਤੁਸੀਂ ਆਖੋ ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਨਸੋ ਅਸਾਂ ਵੀ ਪੂਰੀ ਨਹੀਂ ਦੇਣੀ। ਸਭ ਤੋਂ ਘੱਟ ਰੇਟ ਅਸਾਂ ਮੌਲਵੀ ਦਾ ਰੱਖਿਆ। ਵਾਜਿਆਂ ਵਾਲਿਆਂ ਦਾ 50,000, ਹੋਟਲ ਵਾਲੇ ਦਾ 5 ਲੱਖ, ਵਰੀ ਤੇ 10 ਲੱਖ, ਗੱਡੀਆਂ ਦਾ 4 ਲੱਖ। یا حق مہر تے مردے نے یا مولوی تے مردے۔ 50 لاکھ ویاہ تے لا کے نا تو جدو نکاح دا ٹائم ہونا ہے جیڑی شریعت ہے، جیڑی سنت ہے، جیڑا طریقہ ہے، حق مار کنا ہے؟ مولوی جی شریع بن تے او شریع بھی کنا دا ہے، انہاں دا اپنا کنا ہے 32.5 روپے۔ صدقے جام ہے ساڑھے ہاں بتیاں دی تو کلفی نہیں ہوں جے دین دے بھی نہیں تے وہ کلفی تو لا لینے میں نراتی اللہ۔ کیوں بھئی ٹھیک آ گیا کہ غلط؟ بولو نا۔ حالانکہ حق مہر جو ہے، حق مہر جو ہے اس کے بغیر عورت حلال ہی نہیں ہوتی۔ آج بھی وہ کہتے ہیں نا کہ جی فاطمی حق مہر باندھا ہے، وہ حق مہر بھی باندھا جائے تو 50-60 ہزار روپے سے کم نہیں باندھا۔ لیکن مردے نے یا حق مہر تے مرن گے تے یا مولوی نو پیسے دین لگے۔ وہ ویکھو مولوی جی اللہ دے کلام دی تے پھر قیمت دتی نہیں نہ جاندی، کیونکہ او دی دتی نہیں جاندی لہذا تسی 500 ہی۔ اللہ اکبر۔ جڑے کنڈے ہمت کرو، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، اے رحمت جئی ہووے۔ دشمن بھی تعریف لیاقت جئی ہووے۔ توجہ کرنا، میں گزارش کر رہا سا، میں نے انج لگدا مشیت کہندی ہے سونیا قرآن دے بولن تو پہلا تیرا کلچر بولے، تیری سوسائٹی بولے، تیرا خاندان بولے، تیرا محلہ بولے، تیرے چاچے بولن، تیرے تائے بولن، تے بول کے اے گل آکھن کہ اساں تیرے جیا ویکھیا کوئی نہیں، تیرے جیا تکیا کوئی نہیں، تے سارے کہندے نے سونیا امی تینو احمد کہندیے، تے دادا تیرا تینو محمد کہندا ہے، تے اسی اعلان کرنے ہاں تیرے جیا صادق بھی کوئی نہیں، تیرے جیا امین بھی کوئی نہیں۔ میں کہ یا اللہ ماں آندی ہے احمد، دادا کہندا ہے محمد، ملے والے کہندے نے صادق، کوئی کہندا ہے امین، تے تو کی کہنا ہے؟ رب کہندا میں بے نیاز ہوں، میں اپنی مرضی والا ہاں، مینوں اے جیڑے روپ وچ سونا لگدا ہے میں اوہی دا نام رکھ دینا وا۔
بڑی معذرت کے ساتھ پیار نال لوکی اولاد نو نام کوئی ہور ہوندا ہے لیکن پیار نال ویکھن گے اے میرا پپو ہے اے میرا مٹھو ہے ہیں اسی طرح جے بیوی نو خامد پیارا لگے وہ کوئی او دا نام رکھ چھڑدی ہے تہاڈا بھی کوئی رکھیا کسے کوئی تے بس ایویں ہی تہاڈا کنے رکھنا تہاڈے تے کسے ہی نہیں لیندا ہونا نام تہاڈا کس رکھنا تے جے تانوں بیوی پیاری لگے تے تسی او دا نام کوئی ہور ہے لیکن پیار نال او دا کوئی نام اپنی مرضی نال رکھ لو گے کوئی نام دے دیتا رب کہندا ہے میرے سونیا ہائے مینوں جدوں بھی تو پیارا میں تینوں وینا تے جیڑے روپ وچ بھی تو مینوں سونا لگنا ہے میں تیرے لاڈ والے نام رکھ دینا محبت والے نام رکھ دینا پیار والے نام رکھ دینا میرے آقا اپنے بستر وچ بیٹھے ہوئے نے تے اللہ پاک نے ویکھیا میرا سونا بسترا لپیٹ کے بیٹھے تے اللہ دا قرآن کی کہندا ہے فرمایا یا ایھا المدثر اے بستر والے بولو اے یہ محبت کا نام ہے یہ لاڈ کا نام ہے یہ پیار کا نام ہے یہ لو کا نام ہے یہ محبوبیت کا نام ہے حضور بستر وچ بیٹھے نے اللہ فرماندے نے اے بستر والے میں کہ ربا اے نام رکھے فرمایا ایدہ تے میں نہ رکھے تے ہون عبدالآباد تک ایدہ نہ نہیں ریا قرآن دی آیت بن گیا قرآن دی آیت بن گیا تے بستر دے ویچتے میرا نبی بیٹھا ہے نا توجہ رہے بستر دے ویچتے میرا نبی بیٹھا ہے اے ہون بسترہ بن گیا قرآن تے قرآن دی اس ایک آیت دا بھی جن نے انکار کیتا انہیں مسلم نہیں رہنا انہیں مسلمان ذرا میری بات کو سمجھے حضور بستر دے وچ بیٹھے نے تے اتے بستر تے بستر قرآن ہو تے ہون جیڑا او دا انکار کرے او مسلمان تے جویں حضور گھر دے وچ بستر لپیٹ کے بیٹھے سن اسی طرح غار دے وچ ابو بکر نو لپیٹ کے بیٹھے سن جویں گود بستر دی تے وچ مصطفیٰ ایویں گود صدیق دی تے وچ مصطفیٰ توجہ رہا وچ مصطفیٰ تے جے بستر قرآن ہے تے ابو بکر بھی قرآن ہے بولو بستر قرآن ہے تے ابو بکر بھی قرآن ہے اوہ میاں جیڑا روئی دا بستر سی او قرآن بنیا تے صرف قرآن اچ رہ گیا ابو بکر انج دا بستر ہے جیڑا غار وچ بھی نال تے مزار وچ بھی نال اگر میں یوں کہوں پتہ نہیں ہن تسی جاگ دیو کہ نہیں اگر میں انج کہاں کہ رب نے کیا ہوئے گا سونیا اے جڑا روزہ ہے نا اے جنت ہے تو ہو سکتا ہے میرے سونے نے کیا ہوئے ربا میں نو جنت دے بستر چیڑا سکون نہیں جیڑا میں نو اس بستر چے
جنہوں عائشہ دا باپ کہندے نے جنہوں ابو بکر کہندے نے تے رب کیا ہوئے گا کوئی گل نہیں جنت میری ہے تو بسترہ اپنا لے آ تو بسترہ اپنا لے آ تے اپنے بستر وچ آ کے رو میں مزید غوطہ نہیں لگانا چاہتا میں گزارش کر رہا سا اللہ فرما دینے سونیا فرمایا یا ایوہ المدثر اے بستر والے توجہ رہے حضور بستر بیٹھے یا اللہ کی حکم ہے اللہ فرما دینے قم کھڑا ہو جا یا اللہ میں کھڑا ہو کے کی کرا میں نے انج لگتا ہے رب کہندہ ہے میرے سونے میں دنیا نو میں انسانہ نو پیدا کیتا سی کہ میرے دربار تے چوک جان عبادت میری کرن زبان دی عبادت صرف میری مال دی عبادت صرف میری جان دی عبادت صرف میری پر انہا لوکاں نے مینوں چھڑ دیتا ہے کوئی لات دی پوجا کر دے کوئی منات دی پوجا کر دے کوئی حبل دی پوجا کر دے کوئی آگ دی پوجا کر دے کوئی حضرت عیسیٰ دی پوجا کر دے کوئی حضرت ابراہیم دی پوجا پیا کر دے میرے سونے میرے تو علاوہ اے ساری دنیا دی عبادت پرستش پہ کر دینے قوم اٹھ کے کھڑا ہو جا میرا جملہ مولا میں کی کرا میں نے یہ لگتا ہے مشیت کہن دیئے سونیا اے غیران دی عبادت پہ کر دینے انجدہ کردار تے سیرت ادا کر اے غیران نالوں ٹوٹ جان تے رب نال جوڑ جان انہوں غیران نالوں توڑ دے تے رب نال جوڑ دے اللہ اکبر یا ہیں یا قیوم یا اللہ میں کا دے نال توڑا فرمایا او دے لی چیز تینوں میں دینا وا فرمایا اللہ لا آکھو نا یہ دا معنی کیے کوئی نہیں آکھو یہ دا معنی نہیں لا کا معنی کیا ہے نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بھی لمبا قد سی حضرت عمر دا بھی لمبا قد سی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا قد چھوٹا سی انہا دونا نا ایک دن تنے جا رہے ہیں سجے پاسے حضرت ابو بکر کھبے پاسے حضرت عمر درمیان حضرت علی رضوان اللہ علیہ مجمعین یہ چل دے جا رہے ہیں مذاق کرن لگ پہ ایک دوسرے تے مذاق دے ویچنا حضرت ابو بکر یا حضرت عمر کہندے نے علی اسی تنے چل رہے ہیں نا تے انج لگ دا ہے جی میں اے لکھے آئے لفظ لنا یعنی اے لام اگے نون تے پھر اگے الف گویا کہ اے دونا سیڈاں تے لمبے قد دے تو وچ چھوٹے قد دا نون دے نقطے آنگو اسی دووے وچ لام تے لا آنگو تے انج لگدا جی میں اسی تنے بن گئے ہیں لنا تے حضرت علی فوراں کہندے نے جے میں وچ نون نہ ہوندا تے تساں دوواں ہونا سی لا آئے تساں دوواں ہونا سی یہ پنجابی زمانہ ہے کہ میں تو اڈے ویچنا ہوندہ تے تساں بھی کچھ نہیں سی ہونا میں تو اڈے ویچنا ہوندہ تے تساں بھی بولو نا کچھ نہیں سی ہونا توجہ لا دا مانے کوئی نہیں بس کران جی تو اڈی تے نہیں بھی نہیں نکل گئی اللہ اکبر کبیرہ لا دا مانے نہیں
اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں لوکاں نوں ساریاں غیراں نالوں لا ساریاں نالوں ہن پنجابی چ آ جاؤ ساریاں غیراں نالوں لا تے میں رب نال لا میں رب نال انہاں نوں غیراں نالوں لائی جا میں رب نال لائی جا میں رب نال لائی جا غیراں نالوں توڑ تے رب نال جوڑ چاہیے نا بولو تے جوڑ ہوئے گا تے تاں جے پہلا توڑ ہوئے گا جو ٹوٹنا ہی نہیں تو جڑنا کی میں یہ لا توڑ ہے بولو یہ لا کیا ہے بولو یہ لا توڑ یہ لا کیا ہے ہونا یہ پھول تو بلبل کا ترنم بنا ہو چمن میں دہر میں کلیوں کا تبسم بنا ہونا یہ ساقی تو میں بنا ہو خم بنا ہو بزم توحید جو دنیا میں نہ ہو تم بنا ہو اے میرے محبوب ایک غیران دے در تے جاندے نے ذرا لا دی تلوار پکڑ تے انہوں میرے در تے لے کے آ میاں کیسا منظر ہوئے گا جدو میرے آقا قوم دے حکم دے نال کھڑے ہو گئے فانذر تے ڈرائے نہ لوکانوں تے میرے آقا علیہ السلام نے اپنی سیرت دا جلوہ دکھایا کردار دا جلوہ دکھایا تے لوکاں دے سامنے بیان کیتا قولو لا الہ الا اللہ اللہ دے سوا معبود آکھو نہیں نہیں میں یہ پوچھاں گا جواب دینا معبود صرف کون ہے کہو اللہ جنہ دا ہے ذرا اچھی بولو ذرا بلند آواز نال ذرا ضرب لا کے معبود کون ہے مسجود کون ہے ہر جگہ موجود کون ہے حاجت روا کون ہے بولو مشکل کشا کون ہے نظر و نیاز دے لائق کون ہے وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَظَرْتُ لَكَ اے میرے پروردگار میں تیرے نا دی نظر مننی نا اوہ میاں برکتاں دین والا کون ہے صرف اللہ ہے او نہ چاہے تے برکت نہیں ہو سکتی او چاہے تے برکت ہندیے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میرے آقا علیہ السلام لا دی تلوار لے کے تے سارے غیرانوں کٹ دے نظر ہوندے نے الا اللہ دا اس بات کر دے نظر ہوندے نے توجہ کرنا طالب علم دی طرف تاکہ دنیا نو مسئلہ سمجھ آ جائے جس طرح بابے بلے شاہ نے آکھیا سی اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ علم پڑھن اشراف نہ
نہ ہومن جڑے ہومن اصل کمینے تے پتل کدی نہیں سونا بندا پاویں جڑیے وچ نگینے تے سوم کولوں کدی دین نہیں ہوندا پاویں ہومن لکھ خزینے تے بلیا باج توحید نہیں جنت ملنا پاویں مریے وچ مدینے سونے نعرہ تکبیر شان رسالت شان صحابہ شان اولیاء اللہ نعرہ تکبیر میرے دوستو جتنے بھی تصوف والے لوگ نے خانقائی نظام والے نے بزرگ نے عبید دا سلسلہ ہے یہ سب تو پہلا تے بندے نو لا الہ الا اللہ یاد کراندے او دل دے وچوں غیر سارے کڈ دے انہاں نو دھوندے تے جدوں لا دیاں ضرباں لگن گیاں دل غیرہ تو خالی ہوئے گا تے پھر اللہ پھر اللہ آئے گا بولو اللہ آئے گا کوڑ ہونا نال ہونا ہور گل آنا ہور گل رنگ دینا ہور گل اللہ جدا نہیں کسے تو اللہ شہرگ تو زیادہ قریب ہے رب کہندا میں تو تواڈے قریب ہاں تسی بھی ہوو نا ون وے ٹریفک چلائی جے میں قریب میں کہنا قریب تانوں جدوں لوڑ پیندی ہے کدی سجے آواز مار کدی کھبے آواز مار کدی کسے پاسے ٹر جاندے ہو کدی کسے پاسے ٹر جاندے ہو او میں جو کہنا میں قریب ہاں تے میں کہتا تینوں سدیے کتے رب کہندا جتھے مرضی سدو جتھے آواز مارو گے میں دربار ہی اوتھے لا دیاں گا نہ کنڈی کھڑکان دی لوڑ نہ بوا کھڑکان دی آکھو نہ دروازہ کھڑکان دی آئے جتھے بھی تو گل کریں پر کریں سچے دل نہ میرے اگے فراڈ تے چلنا کوئی نہیں اے تیری ماں تے نہیں نا جنوں پتہ ہی نہ لگے تو کی پیان ہے پال کے تو نہیں جوان کر لیں دیئے پر تیرے دل دی نہیں جان دی اے میاں بیوی 50 سال کٹھے رہ کے کوئی 10 کو بچے بنا لیں دینے پر جان دے کوئی نہیں میاں نہیں جان دا بڑھی دے دلش کیے بڑھی نہیں جان دی میاں دے دلش کیے راباں دا میں راباں میرے ایک 2 نمبری تے چل ہی نہیں سکتی دھوکا تے ہو ہی نہیں سکتا میں نے تو پتہ ہے کیڑا میرے نال دلوں آوندا ہے کیڑا اتوں آوندا ہے ساری قوم کہندی ہے یا موسیٰ بارش نہیں ہوندی باہر میدان وچ نکلو اللہ آگے دعا کرو بارش ہو جائے حضرت موسیٰ قوم نو لے کے باہر نکلے یا اللہ بارش کر اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر اس مجمع وچ تیرا ایک میرا بندہ ہے میں او دے نال ناراض انہوں کو وچوں باہر نکل جائے تو میں بارش کر دینا حضرت موسیٰ کھلو گئے کہنے لگے بھی رب کہندا ہے میں ایک بندے نہ رنجا وہ نکلے تو بارش ہو وہ جدے نال رنج سی انہوں تے پتہ سی وہ ہن نہ مجمع دے وچ ہی اوتھے ہی انج کر کے ہولی ہولی آہستہ آہستہ سلو دی نال دے نو سجے بھی پتہ نہ لگے کھبے بھی اگے بھی پیچھے ایک ویری معاف کر جا آج سارے مجمع جو باہر نکلیا تے بڑی بستی ہوئی سارے انو پتہ لگ جانا او میں لوکی تو میں نو بڑا چنگا سمجھ دینے تو لوکی پھر آکھن دے بھی میں آؤں جدی وجہ تو رب ایک ویری بس ایک ویری نال ایڈی ایڈی موٹی اتھر سٹن لگ او دیاں اتھروں حالے زمین تے نہیں گریاں بارش دے قطرے پہلے زمین تے آ گئے
موسیٰ علیہ السلام نے آج ویکھیا تو تے آندا سی بھی بندہ کاڑے تے تاں بارش ہو تے بندہ تے ایک بھی نہیں نکلیا تے بارش بھی پا چھڑی رب کہندا او میری نا بندے نال صلح ہو بڑی گل نہ تیری لڑائی دا پتہ نہ تیری صلح دا پتہ ایک منٹ پہنا مینوں کی آگے آسو آپ ہن صلح بھی کر کے بیٹھ گیا اسے بے نیازی کہتے ہیں یہ سمدیت ہے میں جو مرضی کرا مانے کون پوچھنا میرے تے کسی نے کوئی کویسچن کرنا ہے کر لی میں صلح چلو کر لی یا کر لی اچھا مجمع میرے سارے سامنے بیٹھا تے میں نے وخات سی وہ بندہ کیڑا رب کہندا میں تے اودوں نہیں سی وکھایا جدوں لڑائی سی ہن تے صلح ہو گئی اسیاں سے کبھی ہم نے سبحان اللہ بولو نہیں تے ایڈی تقریر جڑی ہے نا میری سستی کوئی نہیں اچھا سارے بولو اسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا تو نے دل آزردہ ہمارا نہ کیا ہم نے تو جہنم کی بہت کی تدبیر لیکن تیری رحمت نے گوارا نہ کیا نعرہ تکبیر شان رسالت شان صحابہ سر بکف سر بلند سر بکف سر بلند حضرت مولانا عبدالحمید صاحب وٹو لیکن تیری رحمت نے گوارا نہ کیا اے میرے محبوب لا الہ الا اللہ دیاں ضربہ لا کے اے بڑے بگڑے ہوئے نے اے نا دیاں توڑا اچھیاں بھی نے ڈنگیاں بھی نے سیرے چ سریے لے کے ٹر دے نے تے میرے سونے انہوں کو در در تے نہیں چکنا صرف ایک در تے چکنا ہے انہاں کملیانو میرے دربار تے لے کے آنا ہن جے طالب علم وال توجہ کرو تے میں اپنے لفظاں دے اندر عاجزانہ انداز دے اندر طالب علمانہ انداز دے اندر کملی والے دی سیرت دا نام لے کے اپنی تے تہاڈی نجات دی امید رکھنا چاہنا وا مینوں انج لگدا ہے مسجد کہندی ہے سونیا ہن انہاں نوں میرے نیڑے لیا قریب کر پاویں تینوں پتھر کھانے پین پھر بھی میرے قریب کر تینوں کنڈیاں تے چلنا پوے پھر بھی میرے قریب کر تینوں گالیاں برداشت کرنیاں پین پھر بھی میرے قریب کر تو گلیاں وچ ٹرے تیرے تے مٹی سٹن تے پچھے پچھے تاڑیاں مارن پھر بھی میرے قریب کر اے تینوں پتھر مارن تو زبان حال نالے نانو کہندا جا کہ پتھر مارن اوے والیا یارا تے جے میرے ول آویں میں ایسا سینے دے نال لگاواں تو کدی نہ دوزخ جاویں میں ایسا سینے دے نال لگاواں تو کدی نہ دوزخ جاویں
میرے سونے ابو بکر دے تے میرے درمیان انج دا کردار ادا کر او صدیق بن جائے عمر تے اپنی سیرت دا کردار ادا کر فاروق بن جائے عثمان نو سیرت دکھا ذوالنورین بن جائے علی نو سیرت دکھا حیدر کرار بن جائے حمزہ نو کردار دکھا سید الشہداء بن جائے عبداللہ ابن مسعود نو سیرت دکھا او جناب مفسر قرآن بن جائے نہیں نہیں کالے رنگ دا بلال جدو تیری سیرت کردار دیاں چلکیاں ویکھے اینی عظمت مل جائے کہ فرشاں تے چلے او دیاں جتیاں دی آواز رب دیاں عرشاں تے آئے فرمایا قم فانذر اے میرے محبوب کھڑا ہو جا اور انہاں نو ڈرا دو طریقے نے کھڑے ہوئے کتنے ایک ہے ویسے کھڑے ہو جائیں جو میں پاکستان بھی لوگی کھلوندے نے راتی کھلوندے نے سویرے ساڑھے اٹھن تو پہلا بہ جاتا یہ میں گل ہے نا وہ پاجی راتی کھلوتے سو آجی کھلوتے سو فردی کو راتی بہ گئے سو لوکی بٹھا دیں دے پریشر نال بٹھا دیں دے لالچ نال بٹھا دیں دے کسے نو بٹھان دے دو طریقے نے یا ڈرا کے بٹھاؤ پریشرائز کر کے یا لالچ دے کے بٹھاؤ فرمایا سونے کھلو جا انجدہ کھلو نہ تینو کوئی لالچ بائے بولو یار نہ کسے دا لالچ تیرے تے چلنا ہے تے نہ ڈر کسے دا چلنا ہے میرے نبی نو کون ڈرا سکتا وہ سارے تو بڑا چودھری تے سی نا ابو جہل جگہ جگہ تے گالاں کڈنیاں بکواس کرنی بدتمیزیاں کرنیاں ایک بندہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا آگے کہندا یا رسول اللہ ابو جہل میرے پیسے دینے نے میرے پیسے نہیں دے میرے پیسے تے لے دے حضور فرماندے نے اچھا میں چلنا تیرے نال کیوں نہیں دیندا گئے بوا کھڑکایا باہر آپ نے فرمایا تے پیسے دینے نہیں دینے جا لے آکے دے جی کھلو جو میں جا اندر گیا چھیتی چھیتی پیسے لے نبی پاس ابو جہل نو کسے پوچھا بھی تو ایڈا بڑا دشمن ہے تے انہاں ایک واری تینوں آ کے آکھیا تے بڑا تابعدار بن کے بھجے ہیں وہ آندا چپ کرو کلا محمد نہیں سی آیا میں جو دعا بوا کھولیا نا تو دعا پاسے نا انج منہ کھول کے بڑے بڑے دو سپ کھلوتے تے میں ذرا بھی نہ کردا تے انہاں مینوں کھا جانا میرے مصطفیٰ جیسا پریشر روب کس کا ہے پریشر کس کا ہے کسی کا بھی نہیں وہ کیسے کسی کے پریشر میں آ سکتے ہیں لیکن حضور نے اپنی سیرت کا جلوہ تو امت کو دکھایا مولویوں تے پیروں تے خطیبوں تے وائزوں اپنی گل دے اتے پکے ہو جاؤ تے گل اس تے پکیاں ہونا ہے جیڑی مصطفیٰ دی گل ہو جیڑی خدا دی گل ہو دو طریقے نے کسی نو بٹھان دے یا لالچ دیو یا پریشرائز کرو سارے مکے والے بیٹھ گئے تے بیٹھ کے کہندے نے یار کی کریے مار مار کے تھک گئے او مار کھا کے نہیں تھکیا اسی گالاں کڈ کڈ کے تھک گئے او گالاں کھا کے نہیں تھکیا اسی بھکھیاں رکھ رکھ کے تھک گئے او بھکھیاں رہ کے نہیں تھکیا آؤ نہ ایک ہور کم کریے سارے رل کے میرے نبی دے چاچے کول گئے تے جا کے کہندے نے ابو طالب تیرے ساڈے دن بڑے چنگے لگے ہوئے نے ویکھ تیرا بھتیجا ساڈیاں بتاں نو پیڑا کہندا ہے سانو بد دین کہندا ہے تسی مشرک ہو تسی کافر
जाफरो ते जा अपने भतीजे नाल अज गल कर ते ओनू कहो साडे वल्लों मुकम्मल आफर है। हुकूमत चाहंदा है, हुकूमत ले ले, दौलत चाहंदा है, दौलत ले ले। जेड़ी औरत ते हाथ रखे, तीन ही लड़ाइयां ने ना दुनिया ते, हुकूमत, दौलत ते त्रीजी ये मैनू ही पता है, तुहानू तो कोई पता। सारी हर्षा मेरे खाते बहुत, तुहानू सवेरे नाश्ता ही नहीं लभना। जन ज़ारते बाहर जाके मुकर जाया जाए असी कदों सा, वो कोई होर मजमा सी। जे मावां भैणां सुनदियां ने पईयां ते मैं क्लीयर करना चाहना इहो ही नहीं। जेड़ी औरत चाहंदा ले ले। मेरे नबी ने औरतां दा की करना है? जिदी अपनी मुस्कुराहट तो जन्नत दियां हूरां भी खैरात लैंदियां नजर आउंदियां ने। इन्नी जन्नत दी हूर भी पाकीज़ा नहीं जिन्नी मेरे मुहम्मद दी अख पाकीज़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम। जे सुभान अल्लाह एडवांस कवें ते को होर गल कवां। इन्नी जन्नत दी हूर पाकीज़ा नहीं जिन्नी मेरे मुहम्मद दी ऐशा पाकीज़ा, जिन्नी मेरे मुस्तफा दी खदीजा पाकीज़ा है। अल्लाहु अकबर कबीरा। मैं सुनवान ते नहीं जाना चाहता, गुजारिश करना चाहना हुजूर कार आए। अबू तालिब ने सद पुत्र गल सुन, इत्थे बैठ जा। मैं सदके जावां, ऐ किसे बेईमान ने तमाचा मारिया मेरे पुत्र नूं, आ किसे ने मिट्टी सुट्टी है जुल्फां, ऐ किसे ने फलानी गुस्ताखी कीती है। पुत्र अज सारे मक्के वाले कुरैशी मेरे को आए सन, मेरे नाल उन्हां बड़ी एक भरे पंचायत वाली गल कीती है। उन्हां आख्या भी अपने मुहम्मद भतीजे नूं कहो कि जेड़ी बीबी ते हथ रखे असीं निकाह च दे देने, जिन्नी दौलत चाहंदा असीं कदमां च रख देने, हुकूमत चाहंदा ते हुकूमत भी ले लै। साडियां बुत्तां नूं पैड़ा ना आखे। मेरे आका दियां अखां विच आंसू आए। बड़ी कीमती बात है, मेरे आज के उन्वान का खुलासा समझ लें। मेरे आका ने आख्या, हुजूर फरमाते हैं दौलत लियाना इन्हां दे वस विच किसी दर्जे, औरत देना इन्हां दे वस विच, हुकूमत देना भी इन्हां दे वस विच। मैं मुहम्मद कहना मेरे हाथों पे ला कर चांद सूरज भी अगर रख दे। मौलवियो पैसियां दी वजह तो मसला ना छुपाया करो, चौधरियां तो डर के मसला ना छुपाया करो, खल्लां दी वजह तो मसला ना छुपाया करो, दुनिया दे किसे लालच च ना आओ। तुहाडे कोल बहुत वड्डा मनसब है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जेड़े काम बनी इसराइलियां दे नबी करदे सन मेरी उम्मत दे उलमा करांगे। तुसी बड़े कीमती हो, तुसी बड़ी शान आले हो, तुसी बड़ी अजमत आले हो। ऐ मेरे नबी दी सीरत वेखो। फरमाया जिन्नियां इन्हां पेशकशां कीतियां ने ये ते किसी दर्जे च मैनू दे सकदे ने। सूरज ते चन्न मेरे हत्थां ते लिया के रखना इन्हां दे बस विच बिल फर्ज। मेरे हाथों पे ला कर चांद सूरज भी अगर रख दे और मेरे पांव तले रूए जमी
کا مال و زر رکھ دیں، خدا کے کام سے میں باز ہرگز رہ نہیں سکتا، یہ بت جھوٹے ہیں میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا، یہ بت جھوٹے ہیں میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا۔ توجہ کرنا، ڈر کے بھی حق دی گل نہ چھڑنی تے لالچ وچ آ کے بھی حق نہ چھڑنا، اے میرے نبی دی سیرت۔ آخر دعوانا ان الحمدللہ۔